اللہ نے فرمایا اس واسطے میں دن نو معراج نہیں کرواندا، دن نو میں سیر نہیں کرواندا، رات نو کراواں گا تاکہ خفیہ طور تے میرا نبی جائے آ کے جدوں اپنے غلاماں دے سامنے اپنا سفر بیان کرے، اپنی سیر دیاں گلاں بیان کرے، جیڑا من لوے او ابو بکر صدیق اکبر بن جائے، جیڑا انکار کرے گا ابو جہل بن جائے گا۔ اللہ پاک جل شانہ نے انبیاء کرام علیہم السلام نو بہت ساریاں خوبیاں اور عظمتاں شاناں عطا فرمائیاں، لیکن جو خوبی، جو شان، جو عظمت اللہ پاک نے اپنے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمائی، او عظمت اور شان کسی اور دے نصیب وچ نہیں ہوئی اور قیامت تک کسی دے نصیب وچ ہو بھی نہیں سکتی۔ اونا خوبیاں اور عظمتاں اور شاناں دے وچوں ایک عظمت اور خوبی معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے کہ اللہ پاک نے اپنے حبیب کریم علیہ السلام نو رات دے تھوڑے جے حصے دے اندر آسمانہ دی سیر کروائی، جنت اور دوزخ دا مشاہدہ کروایا، پھر لا مکان دیاں بلندیاں تے بغیر حجاب تو اپنے حبیب نو اپنا دیدار نصیب فرمایا، اور پھر بغیر کسی واسطے تو اپنی ہم کلامی دا شرف اور اعزاز عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان اور رفعت اور خصوصاً معجزہ معراج یہ ایسی خوبی ہے اج تک جڑے شان رسالت نو نہیں سمجھن والے او اس گتھی نو اجے تک سلجھا نہیں سکے کہ یہ معراج خواب دے اندر ہوئی ہے یا یہ سفر معراج بیداری دے عالم دے اندر ہویا ہے۔ مگر اہل سنت و جماعت، کیونکہ اہل سنت اہل محبت نے اے حضور علیہ السلام دی ہر شان اور ہر عظمت نو کھول کھول کے بیان بھی کردے نے، اور اس دے ہر پہلو دے اندر جڑے چھپے ہوئے نکات نے اونا نکات نو بیان کر کے عوام دے سامنے عظمت مصطفیٰ دا اظہار بھی کر دیں، اور یہ عظمت مصطفیٰ دا اظہار کرنا یہ کوئی اہل سنت دی کڑی ہوئی روایت یا بدعت نہیں۔ مصطفیٰ کریم علیہ السلام دی عظمت اور شان دے ہر پہلو تے گفتگو کرنا، اس نو بیان کرنا قرآن و حدیث دے مطابق اللہ پاک دا پسندیدہ عمل ہے۔ ان دے نال مصطفیٰ کریم بھی راضی ہوندے نے اور اے عمل صحابہ کرام دی بھی سنت ہے۔ چنانچہ قرآن پاک دے اندر اللہ پاک نے سورہ آل عمران آیت نمبر 187 دے اندر اونا لوگاں دا ذکر فرمایا جنہاں کولو اللہ نے وعدہ لیا سی تورات اور انجیل دیندیاں ہویاں کہ جدو توانوں میں علم دے دیاں کتاب دا، تورات اور انجیل دا، پھر اس دے اندر میں اپنے حبیب دی جڑی شان اور عظمت بیان کیتی ہے، اس عظمت اور شان نو تسی لوگاں دے سامنے کھول کھول کے بیان ضرور کرنا ہے۔ کہ اونا نہیں کیتا، مصلحت دا شکار ہو گئے، رشوت لے کے اونا نے نبی پاک دیاں شانہ چھپائیاں، اون دے بدلے مال جڑا لیا اللہ نے اس مال دا بھی ذکر فرمایا، اور اونا دی اس بری عادت اور جڑی وعدہ نہ نبھان والی عادت سی اون دا بھی ذکر فرمایا۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ
لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ۔ اللہ نے فرمایا یاد کرو اس وقت نو جدوں اسی وعدہ لیا پکا عہد لیا اونا لوگاں کولوں جنہاں نو اسی کتاب عطا فرمائی یعنی تورات تے انجیل عطا فرمائی۔ اسی اونا کولوں وعدہ اے لیا کہ اس کتاب دے اندر جڑیاں اسی عظمت رسالت دیاں باتاں لکھیاں نے اونا نو لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ، لوگاں نو صاف صاف بیان کر دینیاں نے، وَلَا تَكْتُمُونَهُ، اور اوندے وچوں کوئی گل بھی چھپا کے نہیں رکھنی۔ عظمت رسالت دی کوئی گل نو چھپانا نہیں ہے۔ انہوں نے وعدہ کر لیا لیکن اللہ فرماندا ہے فَنَبَذُوهُ وَرَاءَ ظُهُورِهِمْ، انہوں نے اس وعدے نو پسے پشت ڈال دیتا، یعنی یہ وعدہ بھلا بیٹھے۔ تے اللہ نے فرمایا انہوں نے کی کیتا وَاشْتَرَوْا بِهِ ثَمَنًا قَلِيلًا، اور انہوں نے یہ وعدہ اس لئی بھلا دیتا ہے کہ انہوں نے تھوڑی جی رشوت لے لئی، تھوڑے جے مال دے عوض انہوں نے اللہ دے نال کیتا ہویا وعدہ پسے پشت ڈال دیتا، بھول گئے، یعنی مال دے لالچ دے اندر، عہدے دے لالچ دے اندر، جائیداد دی لالچ دے اندر انہوں نے اللہ نال کیتا ہویا وعدہ پسے پشت ڈال دیتا۔ اللہ فرماندا ہے فَبِئْسَ مَا يَشْتَرُونَ، اللہ فرماندا ہے ویکھو انہوں نے جڑا مال لیا، جڑی انہوں نے جائیداد لئی، کتنی بری جائیداد ہے، کتنا برا مال ہے، جڑا انہوں نے دنیا وچ بھی فائدہ نہیں دے گا اور قیامت دے اندر بھی فائدہ نہیں دے گا۔ تمام مفسرین فرماندے نے اللہ پاک نے ڈیمانڈ کی تھی کہ اے یہود و نصارہ دے علماء، تسی تورات اور انجیل دے اندر جڑے میرے نبی دیاں شانہ عظمتاں نے اپنے سنن والیاں نو کھول کھول کے بیان کر دے آجے، وہ بندے جنہاں نے میرے نبی دا کلمہ نہیں پڑھیا، اللہ پاک انہاں کو ڈیمانڈ کر رہے ہیں۔ مفسرین فرماندے نے جیڑا بندہ نبی پاک نو منن والا ہوئے، کلمہ پڑھ کے نبی پاک دی عظمت دے ترانے گان والا ہوئے گا، اللہ نو کتنا پیارا لگدا ہوئے گا۔ اسی لئے جدوں بھی عظمت مصطفیٰ دی بات آئے، جدوں بھی شان رسالت دی بات آئے، سنی گج وج کے نبی پاک علیہ السلام دی عظمت و شان دے ترانے گاندہ نظر آندہ ہے۔ اسی کوئی بھی ایونٹ ہوئے، کوئی بھی نبی پاک دی عظمت و شان دی گل ہوئے، اسی انہوں کھول کھول کے بیان کرنے آ تاکہ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان دنیا دے سامنے ظاہر ہو جائے۔ اسی لئی سبحان الذی اسرا بعبدہ دے اندر اللہ پاک نے اپنے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت و شان کیویں بیان فرمائی ہے۔ اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا، فرمایا پاک او ذات جن نے اپنے بندہ خاص نو رات دے تھوڑے جے حصے دے اندر سیر کروائی ہے۔ پوری آیت دا ترجمہ میں بعد چرز کرانگا، پہلے اتنی بات سمجھ دے جاؤ، اللہ پاک نے رات دے تھوڑے جے حصے دے اندر اپنے حبیب نو سیر کیوں کروائی ہے؟ میں تے تسی جاننے ہاں جدوں بھی سیر دا وقت ہوندا ہے، صبح صبح دن چڑھے دا ویلا ہوندا ہے، سورج نکل رہا ہوندا ہے تے دنیا کہندی ہے آؤ سیر کرن چلیے، واک کرن چلیے۔ اللہ دیاں نشانیاں ویکھن واسطے کوئی رات دا انتخاب نہیں کردا، اللہ پاک نے اپنے حبیب نو اپنی نشانیاں وکھاون واسطے، اپنی زمین اور آسمان دی سیر کراون واسطے رات دا انتخاب کیوں فرمایا ہے؟ مفسرین
مفسرین فرماندے نے اس زمین دا نظام ہے رات تے دن والا، سورج والا تے چن والا نظام ہے، تے رات دن دا نظام زمین دا نظام ہے۔ اللہ پاک نے اپنے حبیب نو جیڑی سیر کروائی ہے، آسمانہ تے نہ دن ہوندا ہے نہ رات ہوندی ہے۔ ان دی وجہ ہے کہ سورج ایک سیارہ ہے، زمین ایک سیارہ ہے۔ زمین دے اتے سورج دی روشنی پیندی ہے تے دن چڑھ جاندا ہے، سورج غروب ہوندا ہے تے رات پہ جاندی ہے۔ آسمان نالوں سورج بہت ہی تھلے وے، یعنی کروڑا میل دا فاصلہ ہے سورج تے پہلے آسمان دے درمیان، تے میرے آقا نے تے آسمانہ دی سیر کی تھی، تاں کر کے اللہ پاک نے رات دا انتخاب کیتا کہ زمین والے رات دے دن دے نظام نو سمجھ دینے، رات نو جناب والا آرام کر دینے، دن نو کم کار دے اندر مصروف ہو جان دینے۔ اللہ نے اپنے حبیب دی شان محبوبیت زمین والیاں واسطے ظاہر کرنی سی تے رات دا انتخاب اس لئے کیتا کہ زمین والے دن دے اندر کم کاج دے اندر مصروف ہوندے نے تے رات نو بیٹھ کے اپنے پیاریاں نو یاد کریا کر دینے، اپنے پیاریاں دی یاد نو رات واسطے رکھ دینے۔ تساں ویکھیا جن نے عشق اور محبت دی رمز نو سمجھن والے لوگ سارے سمجھ دے ہو کہ رات نو محبوبہ نال گلاں کیتیاں جاندیاں نے، رات نو بیٹھ کے پیاریاں دے نال گلاں کیتیاں جاندیاں نے تے انہاں نو یاد کیتا جاندا ہے۔ اللہ نے فرمایا میں جس جگہ تو اپنے حبیب دی سیر دا انتخاب کرنا چاہنا وا، سیر دی شروعات کرنا چاہنا وا، یہ دنیا والیاں نو میں دسنا چاہنا وا تانوں اپنے محبوب کتنے پیارے ہوندے نے۔ رات دی تاریکیاں دے اندر چھپ چھپ کے تسی اپنے محبوباں نال گلاں کر دیو، تسی اپنے یاراں دے نال گلاں کر دیو۔ اور میاں صاحب رحمت اللہ علیہ کیا خوب ترجمانی فرمائیے، آپ کہندے نے رات پوے تے بے دردانو سکھ دی نیندر آوے، درد مندانو یاد سجن دی، یارا ستیاں جگاوے۔ یہ دنیا دا نظام ہے، یہ زمین دا نظام ہے۔ لوگ دن نو کم کاج کر دینے، رات نو بیٹھ کے محب تے محبوب اپنے یاد پھرول دینے، گلاں کر دینے، یاداں تازہ کر دینے۔ اللہ نے فرمایا تسی میرے محبوب تے میرے درمیان جیڑا محبت والا رشتہ ہے انہوں کلہم سمجھ نہیں سکتے، بس اتنا ہی سمجھو میں رات دے حصے دے اندر اپنے حبیب نو اپنے کول بلایا ہے، سمجھ جاؤ میں نو اپنے حبیب دے نال کتنا پیار ہے، اپنے حبیب دے نال کتنی محبت ہے، کتنی ان سے کتنی چاہت ہے۔ اگر تسی بھی میرے محبوب بننا چاہندے ہو تے راتاں نو اٹھ اٹھ کے مصلے تے کھڑے ہو کے میرے قریب ہو جایا جے۔ اے حکمت علماء نے بیان فرمائی، رات دے حصے دے اندر معراج کران دا جڑا فلسفہ ہے، بہت ساریاں حکمتاں نے، ساریاں حکمتاں سی سمجھ نہیں سکدے، ناممکن بات ہے، مگر چند حکمتاں میں جناب دے سامنے رکھنا چاہنا۔ پہلی حکمت وے کہ تسی بھی اللہ دے محبوب بننا چاہندے ہو تے پھر رات نو مصلے تے کھڑے ہو جایا کرو۔ یہ صرف جذباتی بات نہیں، قرآن دی گل ہے۔ سورہ مزمل شریف دے اندر اللہ فرماندا ہے ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ اے پچھلے بھی بولو نا سبحان اللہ۔ اللہ فرماندا ہے بے شک رات نو اٹھ کے قیام کرنا اپنے نفس نو قابو کرن واسطے چنگی چیز ہے۔ جڑا بندہ ہے چاہندا ہے میں اپنے نفس نو قابو کر لواں، اپنی نفسانی خواہشات نو کنٹرول کر لواں، تے اللہ فرماندا ہے رات نو اٹھ کے میرے سامنے کھڑا ہو جایا کر۔
رات نو اٹھ کے کھڑا ہو جانا اپنے نفس نو قابو کرن واسطے بہت اچھا عمل ہے، اور قرآن نو ٹھیک کرن واسطے بھی بڑا اچھا وقت ہے۔ جڑا بندہ چاہتا ہے میں قرآن یاد کر لواں، اے طالب علم بیٹھے ہو، میں اکثر کیا کرنا، تہجد دے وقت اٹھ کے جڑا طالب علم قرآن دا علم حاصل کرنا چاہتا ہے انہوں سبق سب کی جلدی یاد ہو جاندی ہے، کیونکہ اللہ قرآن دے اندر فرماندا ہے رات نو اٹھ کے قیام کرن دے نال نفس بھی قابو وچ آ جاندا ہے تے قرآن بھی جلدی یاد ہو جاندا ہے۔ اور اللہ فرماتا ہے اِنَّ لَكَ فِي النَّهَارِ سَبْحًا طَوِيلًا۔ اللہ فرماتا ہے اس گل دے اندر بھی کوئی شبہ نہیں، تسی دن دے اندر کم کار دے اندر مصروف ہوندے ہو، میں سمجھنا وہاں دن نو تسی میرے سامنے اتنا لمبا نہیں کھڑا ہو سکدے، اتنی لمبی نماز نہیں پڑھ سکدے، ہاں میرا قرب حاصل کرنا چاہندے ہو دن نو نہیں رات نو کھڑیاں ہو کے میرے سامنے جھک جایا جے۔ اس لئے بزرگ فرماندے نے رات نو اللہ پاک جل شانہ دی رحمت آوازاں دیندی ہے، اللہ پاک جل شانہ دی رحمت پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں بخشش منگن والے کارن کھلا ہے دروازہ۔ جڑا بندہ چاہتا ہے میرے لئی اللہ اپنی رحمت دے دروازے کھول دے وے، میرے لئی اللہ رزق دے دروازے کھول دے، مصیبتاں تے مشکلات دے دروازے بند کر دے وے، قرآن و سنت دی روشنی دے اندر نسخہ لے جاؤ۔ نسخہ کیے رات دے پچھلے پیر دے اندر مسلے تے کھڑے ہو جاؤ، بستر دے آرام نو چھڑ کے جڑا بندہ مسلے تے کھڑا ہو کے اللہ دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جاندا ہے، اللہ اون دے اوتے اپنی رحمت دے سارے دروازے کھول دیندا ہے۔ یہ ہے پہلی حکمت رات نو معراج کران دی۔ دوسری حکمت میں عرض کرنا چاہنا، اللہ دسنا چاہتا ہے میرا حبیب مینوں کتنا پیارا ہے۔ بخاری مسلم دی ایک حدیث مینوں یاد آ گئی، حضرت سیدہ طیبہ طاہرہ ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ سب کہو رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا نے ایک دن نبی کائنات دی بارگاہ دے اندر عرض کیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما ارا ربک الا یسارع فی ہواکا، سونیا میں اکثر ویکھیا ہے جیڑی گل تسی منہ کڈ دیو جیڑی تواڈی رضا ہوندی ہے اللہ بھی انجے ہی کرم فرما چھڑدا ہے۔ جیڑی گل دا تسی ارادہ کر دیو، جیڑی بات تسی منہ کڈ دیو، جیڑی خوشی توانوں حاصل ہوندی ہے اور جس گل دا تسی ارادہ کر دیو اللہ پاک اس ارادے نو پایا تکمیل تک پہنچا دیندا ہے۔ اللہ دسنا چاہتا ہے مینوں اپنے حبیب نال کنی محبت تے کنا پیارے۔ امام اہل سنت مجدد دین و ملت مولانا امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ نے سانو عقیدہ بھی دیتا ہے تے حضور دی ثنا بھی کیتی ہے۔ آپ کہندے نے خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، مگر خدا چاہتا ہے رضائے محمد۔ ساری دنیا چاہتی ہے کہ اللہ راضی ہو جائے، لیکن میرا اللہ چاہتا ہے میرا حبیب راضی ہو جائے۔ تائیں اللہ نے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اللہ نے فرمایا پیارے حبیب اسی توانوں اینا عطا فرماواں گے کہ تسی راضی ہو جاؤ گے۔ اسی اتنی دیر تک عطا کیتی جاواں گے جتنی دیر تک میرا حبیب تو راضی نہیں ہوئے گا۔
تے میرے حبیب نے فرمایا میں قیامت والے دن ادوں تک راضی نہیں ہوواں گا جتنی دیر تک میں اپنے ایک ایک امتی نو جہنم وچوں کڈ کے جنت وچ نہ لے جاواں۔ ایس گل دے تے سارے بولو نا سبحان اللہ۔ حضور نے رضا کدے وچ رکھی ہے؟ ساڈی نجات وچ رضا رکھ دیتی، یعنی جیڑا کوئی بھی میرا امتی اگر جہنم وچ سڑدا ہویا تے میں راضی نہیں ہونا، میں راضی اللہ دے نال ادوں ہی ہونا ہے جدوں میرا ہر امتی جنت وچ داخل ہو جانا ہے۔ اللہ اکبر۔ آؤ میرے بھائیو دوسری حکمت میں جلدی نال عرض کر دیاں، اللہ نے رات نو کیوں معراج کروائی ہے؟ اللہ پاک دا دستور ہے وے قرآن مجید پڑھیے تے قرآن دا مزاج سمجھ چاہ جاندہ ہے۔ اللہ پاک نے مختلف قوماں دا ذکر قرآن دے اندر بیان فرمایا، جڑیاں قوماں نے اللہ پاک دی کوئی نشانی منگی اللہ نے وہ نشانی ظاہر کر دیتی، تے اس تو بعد جڑی قوم نے پھر نشانی دے اتے ایمان نہیں لے آندا، نبیاں نو نہیں منیا، اللہ پاک نے اونا قوماں دا نشان صفحہ ہستی تو مٹا دیتا ہے۔ او قوم اللہ دے غضب تے غصے دا شکار ہو گئی ہے۔ مثال دے طور تے میں قوم سمود دا ذکر کرنا چاہنا، حضرت صالح علیہ السلام دی قوم جڑی پہاڑاں دے اندر پہاڑ تراش کر کے محلات بناندی سی، اور اونا نو اس گل دے انتے بڑا مان سی کہ اسی پہاڑ تراش کے محلات بنانے ہاں، ساڑھے تو وڈا کاریگر کیڑا ہونا ہے، ساڑھے تو زیادہ سیانہ کیڑا ہونا ہے، اسی جنابے والا بڑے آرکیٹیکٹ ہاں، اسی بڑے سیانے ہاں، اسی بڑے نقشے بناون والے ہاں، اسی ساڑھا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ انہوں نے حضرت صالح علیہ السلام دے سامنے ڈیمانڈ کی تھی، اگر تو اللہ دا سچا نبی ہے، اگر اللہ پاک لا شریک ہے تے اللہ پاک علا کل شیء قدیر ہے، تے اپنے رب نو کہہ کہ ایس پہاڑ تے پتھر دے وچوں ایک اونٹنی ظاہر فرما دے وے۔ اے پتھر دے وچوں اونٹنی باہر نکلے، اونٹنی باہر نکل دیاں نال ہی ساڑے سامنے بچہ جنم دے وے تے اسی مر لانگے، واقعی تو اللہ دا سچا پیغمبر ہے تے تیرا رب بھی قدرتاں والا ہے۔ اللہ پاک نے اپنے نبی حضرت صالح علیہ السلام دی دعا نو قبول فرمایا تے پہاڑ دے وچوں اونٹنی باہر آ گئی، اور اونٹنی نے باہر نکل دیاں نال ہی ایک بچے نو جنم دے دیتا ہے۔ او مان دے اندر او پتھر اجے بھی موجود ہے، جڑے سیاح ٹورسٹ جاندے نے او جا کے ویکھ دے نے، او پہاڑی اجے بھی موجود ہے اور وہ پتھر بھی موجود ہے جتوں اونٹنی ظاہر ہوئی سی۔ وہ اونٹنی نکلی، بچہ جنم دے دیتا، اللہ دی نشانی ظاہر ہو گئی تھی، اللہ نے نالی حدود و قیود لا دیتیاں، SOPs نازل فرما دیتے، فرمایا ہون گالے وے ایک دن اے اونٹنی تواڈے چشمے دا پانی پیوے گی، دوسرے دن تسی پیو گے، جس دن اونٹنی دی واری ہوئے گی تسی پانی نہیں پینا، لیکن یاد رکھنا اونٹنی اس دن دودھ دی اتنا زیادہ دن دی سی کہ ساری قوم نو کافی ہو جایا کردہ سی۔ ظاہری بات ہے جدو تسی کوئی نشانی طلب کرو گے پھر اس نشانی دی قیمت ادا کرنی پائے گی۔ کوئی بھی دنیا دے اندر مہنگی چیز کوئی بھی لوے گا اس چیز دی قیمت ادا کرنی پیندی ہے۔ توجہ ہے نا پدرا دی؟ کوئی بھی دنیا تے چیز مفت بولو مفت نہیں ملتی، لیکن الحمدللہ قرآن دی تعلیم مفت ملتی ہے لیکن لین واسطے تیار اسی کوئی نہ، اسی ادو ہی جانا جدو 5 منٹ رہ گئے، مولوی صاحب آخری پیک تے آئے نے، بس جاواں گے اذان ہوئے گی، تو کچھ بندے ایسے بھی نے جڑے خطبے دے دوران آندے نے، آئی تے نماز پڑھی تے قیمت ادا کرنی پیندی ہے۔ قیمت ادا ہوئی کہ ہن اونٹنی نو کوئی تنگ نہیں کرے گا، جندے مرضی کھیت دے اندر چلی جائے، اس نو اپنے کھیت دے وچوں کوئی بھی نہیں نکالے گا۔ اونا لوگاں نے اللہ دی نشانی نو انج نہیں منیا جویں اللہ نے ڈیمانڈ کیتی سی، تے قرآن پڑھ لو پھر اللہ پاک نے انہاں تے عذاب نازل کیتا، انہاں دا نام دنیا ہستی تو مٹا کے رکھ دیتا ہے۔ اج انہاں دی آثار ضرور مل دے نے، مگر اس قوم دا کوئی فرد توانوں نہیں ملے گا۔
اللہ نے انہاں نوں تباہوں برباد کر دیتا. اللہ دے غضب تے غصے دا شکار ہو قوم ہو گئی. اللہ پاک دا دستور ہے کہ جدوں میں نشانی ظاہر کر دیاں تے پھر ساری قوم نوں مننا پائے گا. اگر کوئی نہیں مننے گا تے پھر میرے غضب تے غصے دا شکار ہو جائے گی. مگر اللہ پاک نے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نو رات دی تاریکی دے اندر معراج کروائی. دن نو بھی کروا سکدا سی کہ دن نو فرشتیاں دی بارات مکے دے اندر نازل ہوندی. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا سینہ چاک کر کے حضور دا قلب اطہر انہوں غسل دتا جاندا. میرے آقا پھر دولہ بن کے براق تے سوار ہو کے سیر نو نکل دے. سارا مکہ ویکھ دا, ساری قوم ویکھ دی تے من جاندی. لیکن اللہ نے جانیا, اللہ نے فرمایا میں اس واسطے رات نو سیر کروائی ہے کہ جدوں میرا حبیب دینے جاندا پھر آ کے دسدا کہ میں تے آسمانہ دی سیر کیتی ہے, میں تے جنت دوزخ دا مشاہدہ کر کے آیا واں, میں عرش الہی تو پار چلا گیا واں, لا مکان دیاں بلندیاں تے جا کے میں اپنے رب نو بے حجاب ویکھے آئے, میں اپنے رب نال گلاں کر کے آیا واں. اگر انہاں نے من لیا تے ٹھیک ہے, اگر نہ منیا تے پھر ساری قوم میرے غضب تے غصے دا شکار ہو جائے گی. اللہ نے فرمایا میں اس قوم نو تباہ و برباد نہیں کرنا, کیونکہ قرآن چلا نے فرما دیتا ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم. اللہ یہ نہیں چاہتا کہ سونیا جدوں تک تو انہاں دے درمیان ہوویں, انہاں دے وچ ہوویں تے اللہ انہاں نو عذاب دے وے. اللہ یہ کم نہیں کرے گا, یعنی سونیا جدوں تک تو انہاں وچ موجود ہیں انہاں نو میں اجتماعی عذاب کدی نہیں دیاں گا. وعدہ تے پہلے ہو چکیا سی. اللہ نے فرمایا اس واسطے میں دن نو معراج نہیں کرواندا, دن نو میں سیر نہیں کرواندا, رات نو کراواں گا تاکہ خفیہ طور تے میرا نبی جائے آ کے جدوں اپنے غلاماں دے سامنے اپنا سفر بیان کرے, اپنی سیر دیاں گلاں بیان کرے, جیڑا من لوے او ابو بکر صدیق اکبر بن جائے, جیڑا انکار کرے گا ابو جہل بن جائے گا. اللہ زندہ باد. یہ ہے دوسری حکمت جڑی میں عرض کی تھی. اللہ پاک نے اپنے نبی دی امت نو اجتماعی عذاب تو بچایا اور ادھروں رحمت للعالمین دی عظمت دا پھریرا لہرا دیتا ہے. یہ ہے دوسری حکمت. اور بہت ساریاں حکمتاں نے, لیکن اس آیت دے وچوں میں ایک گل اور عرض کرنا چاہنا وا. اللہ نے فرمایا لیلن, رات دے تھوڑے جے حصے دے اندر میں اپنے عبد خاص نو سیر کروائیے من المسجد الحرام الى المسجد الاقصى. مسجد حرام تو مسجد اقصی وال الذی بارکنا حولہ. کیوں سیر کروائی؟ مسجد اقصی دے ارد گرد اساں بہت ساریاں برکتاں رکھیاں ہوئیاں نے. کی کیتا ہے؟ بہت ساریاں برکتاں رکھیاں نے. برکتاں کی نے؟ بیت المقدس مسجد اقصی دے ارد گرد مفسرین فرمانے نے کوئی 70,000 دے قریب انبیاء دیاں قبراں نے. لیکن اللہ فرماندا ہے ساری سیر دا جڑا مقصد ہے لِنُرِيَهُ مِنْ آیاتنا. فرمایا میں اپنے حبیب نو سیر اس لئے کرائی ہے کہ میں اپنیاں نشانیاں اپنے حبیب نو وکھا دیاں. کی کراں بھائی؟ اپنیاں نشانیاں وکھاواں. نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے بہت ساریاں بے شمار نشانیاں اپنے غلاماں دے سامنے بیان کی دیاں نے. ایک دو نشانیاں میں جناب دے سامنے رکھنا چاہنا وا تاکہ معراج النبی دے وچوں اسی پیغام تے کوئی میسج لے کے بھی گھر چلے جائیے کہ معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزے دے اندر اللہ پاک نے اپنے حبیب نو کی شاناں تے کی نشانیاں اکھائیاں نے.
حضور نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سفر معراج دے دوران میں ایک شخص نو ویکھیا، او شخص اللہ دے عرش دے نور دے وچ چھپیا ہویا سی۔ اس گل تے بولو نا سبحان اللہ۔ حضور فرماندے نے سفر معراج دے دوران میں ویکھیا ایک آدمی اللہ دے عرش دے نور دے اندر چھپیا ہویا سی۔ عرش دے سائے والی احادیث تسی کئی مرتبہ سنی ہونی ہے، لیکن معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں جڑیاں نشانیاں میرے آقا نے اپنے غلاماں دے سامنے بیان فرمائیاں، انہاں دے وچوں ایک فرمایا میں ایک آدمی نو ویکھیا ہے کہ اللہ پاک دے عرش دا نور اس آدمی نو چھپا کے رکھ دیا ہے، چھپیا ہویا ہے۔ میں فرشتیاں نو پوچھیا فرشتیوں اے کون ہے؟ اے نبی ہے۔ فرشتیاں نے کیا نہیں یا رسول اللہ اے نبی نہیں، آپ نے فرمایا اے فرشتہ ہے۔ انہاں عرض کیتا سونیا اے فرشتہ بھی نہیں۔ میرے آقا نے فرمایا او فرشتیوں پھر اے آدمی کون ہے جنہوں اللہ نے اپنے عرش دے نور دے نال چھپایا ہویا ہے؟ اتنا قرب والا، اتنا اللہ دا قریب بندہ، اتنا اللہ دا محبوب آدمی یہ کون ہے؟ فرشتیاں نے 3 صفتاں اس شخص دیاں بیان فرمائیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں میرے آقا نے فرمایا مینوں دسیا گیا یا رسول اللہ اے او بندہ اے دنیا دے اندر جن دی زبان ذکر الہی نال تر رہندی سی، اے فضول گوئی تو گالی گلوچ تو گندیاں جگتا مارن تو اے بچیا رہندا سی۔ اج میرے نوجواناں دی تنہائیاں بھی پاک کوئی نہیں، جلوت بھی پاک کوئی نہیں، خلوت بھی پاک کوئی نہیں۔ بڑے یار تے بڑے سجن بیلی جدوں آپس دے اندر گفتگو کر دینے 2-4 منٹاں تو بعد زو مانا گفتگو کر دینے تے پھر نال کہندے نے یار پنجابی زبان ہی بڑی گندی ہے کی کریے، پنجابی دے ورڈ بولیے تے پھر کی کریے، تو انج سمجھ لیں تے سمجھ لیں، تینوں الٹی سمجھ آندی ہے نا نا تینوں مینوں الٹی سمجھ نہیں آندی بلکہ ساڈے دماغ ہی الٹ ہو گئے۔ اسی جان بوجھ کے اپنیاں مجلساں دے اندر زومانہ گفتگو کر کے اپنیاں مجلساں نو گندیاں کر لینے ہاں۔ میرے آقا نے معراج والی رات پیغام دیتا ہے اگر تسی اللہ دا عرش دا نور حاصل کرنا چاہندے ہو، اگر تسی اللہ دے عرش دے نور دے وچ چھپنا چاہندے ہو تے پھر اپنی زبان نو ذکر الہی نال تر رکھے آجے، یا دنیا دے فائدے والی گل کرے آجے یا دین دے فائدے دی گل کرے آجے، اس تو علاوہ فضول گوئی تے گالم گلوچ تے جگتاں تو باز آ جائے۔ دوسرا حضور نے فرمایا او اللہ دے عرش دے نور دے وچ چھپن والا آدمی ہوں دی دوسری صفت بیان کیتی گئی ہے۔ حاجی صاحب تواڈے واسطے بیان کرن لگا وا، اللہ پاک دے حبیب نے فرمایا او جڑا بندہ اللہ دے عرش دے نور وچ چھپیا ہویا سی، فرشتہ دسیا سونیا تواڈی امت دا او آدمی ہے جندا دل مسجد دے نال لگیا رہندا سی۔ انہوں جدوں بھی تلاش کرنا لوگاں نے کہنا وہ مسیتے ہونا ہے، کدی مسجد دی صفائی کر رہا ہے، کدی مسجد دی بجلی ٹھیک کر رہا ہے، کدی مسجد دیاں صفاں صاف کر رہا ہے، کدی اذاناں پڑھ رہا ہے، کدی اقامت کہہ رہا ہے، جاندا ہے تے پھر جلدی مسجد دے اندر آ جاندا ہے۔ میرے آقا نے فرمایا جس بندے دا دل دنیا دے اندر اللہ دے گھر مسجد دے نال لگیا ہوئے گا، قیامت والے دن اللہ اپنے نور وچ عرش دے نور وچ چھپا لوے گا۔ اور تیسری صفت سن کے اس نو دل دے اندر جگہ دینا، میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس شخص دی تیسری صفت جڑی فرشتیاں میرے سامنے بیان کی تھی وہ اے سی یا رسول اللہ دنیا دے اندر اس شخص نے کوئی بھی ایسا کام نہیں کیتا کہ اس کام دی وجہ تو ان دے والدین نے شرمندگی اٹھائی ہوئے۔ یعنی دنیا تے آدمی اپنے والدین دی اپنے ماں باپ دی شرمندگی دا سبب نہیں بنیا۔ اج میرے کنے نوجوان نے انہاں دیاں تنہائیاں کی جلوتاں تے خلوتاں بھی ایسیاں نے اگر ماں باپ دے سامنے ڈسکس کی دیاں جان تے ماں باپ دے سر شرم نال جھک جاندا ہے، اکھاں خدا دی قسمیں نیویاں ہو جاندیاں نے۔ اے نوجوان تو اپنی جوانی نو انج بنا لے کہ تیرے ماں باپ تیرے کردار تے کریکٹر دی وجہ تو شرمندہ نہ ہون،
کل قیامت والے دن اللہ تینوں اپنے عرش دے نور وچ چھپا لوے گا۔ یہ ہے معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیغام۔ 3 کم، ایک اپنی زبان نو ذکر الہی نال تر رکھو، دوسرا مسجداں دے نال دل لاؤ۔ اسی تے نماز دے اندر قرات لمبی ہو جائے تو اسی باہر نکل کے آنے یار مولوی نو تے کام ہی کوئی نہیں، یہ مسکین نے نماز کرائی ہے تے اگلی کرانی ہے، سانو سہ ویل نے ایڈی لمبی نماز جلدی کروانی چاہیے دی۔ کہندے قاری صاحب تسی 10 منٹاں دی جماعت کرا دے اور فلانی مسجد 6 منٹاں دی ہوندی۔ تو حضور نے فرمایا اپنا دل مسجد وچ لگاؤ۔ اور تیسرا اپنی زندگی دے اندر کوئی بھی ایسا کام نہ کرنا جس کام دی وجہ نال تواڈے ماں باپ دنیا دے سامنے شرمسار ہون، شرمندگی دا سبب نہ بنیا جے۔ اے 3 کوالٹیاں 3 صفتاں اپنے اندر یعنی کہ اپنے اندر انہوں محفوظ کر لو، 3 صفتاں اپنا لو، انشاءاللہ قیامت والے دن اللہ اپنے عرش دا نور نصیب فرمائے گا۔ آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وسلم۔